أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك. وقال الله تعالى في مقام آخر وَلَقَدْ نَعْلَمُ أَنَّكَ يَضِيقُ صَدْرُكَ بِمَا يَقُولُونَ فَسَبِّحْ بِحَمْدِ رَبِّكَ وَكُن مِّنَ السَّاجِدِينَ. وَاعْبُدْ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ. سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جن دو مقامات نو میں تساں احباب دے سامنے تلاوت کیتا ہے، ادے تحت چند گزارشات اور معروضات تساں احباب دے گوش گزار کرن دی کوشش کرانگا. جو بزرگ احباب نوجوان رفقا خطبہ جمعہ دی آغاز اندر مسجد دے اندر اللہ دی رضا واسطے تشریف لے آئے، میں دعا کرنا اللہ جویں اسی اول وقت دے اندر مسجد دے اندر خطبہ جمعہ دی فریضے واسطے حاضر ہویا، اللہ سانو اسی طرح اول وقت اندر کعبۃ اللہ دے جمعے نصیب فرمائے، اللہ مسجد نبوی دے جمعے نصیب فرمائے. حضرات، گزشتہ خطبہ جمعہ دے اندر ایک اصولی اور اعتقادی مسئلہ تساں احباب دے پیش خدمت کیتا کہ آمینہ دے لال پیکر حسن و جمال ساری کائنات دے سردار، شہد نالوں میٹھے گلاب دے پھل نالوں زیادہ خوشبودار پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا علیہ الصلوۃ والسلام دی سیرت دا ایک اہم پہلو تساں احباب دے پیش خدمت کیتا کہ نبی علیہ الصلوۃ والسلام دی ذات بھی معصوم ہے اور آپ دی بات بھی معصوم ہے. نبی پاک دی ذات بھی لا ریب ہے تے سونے پیغمبر دی بات بھی بے عیب ہے. اج بھی انشاءاللہ سیرت دا ایک اہم ترین پہلو تساں احباب دے پیش خدمت کرن دی کوشش کرانگا، لیکن قبل اس دے کہ میں اپنے عنوان دا آغاز کرا، ایک دو ضروری اہم باتاں تساں احباب نو سمجھانیاں مقصود نے. جڑے تشریف لے آئے ہو اے تسی
یاد کر کے محبت پیار دے نال اپنے انہاں ساتھیاں تک باتاں پہنچانیاں نے جڑے نہیں آ سکے، جڑے تاخیر نہ لاؤن انہاں نوں یہ باتاں تساں پہنچانیاں نے انشاءاللہ۔ بات یہ وے کہ شیطان انسان دا دشمن ہے تے شیطان نوں اسی بھولا بھالا سمجھنے آ کہ اینوں عقل موت کوئی نہیں، شیطان بڑا خطرناک دشمن جے تے بڑا ضدی دشمن ہے۔ اینوں پتہ ہے کہ اے بندہ جنہیں داڑھی رکھی ہے، پگڑی پائی ہے، جناب سنت دے مطابق اٹھدا بیٹھدا ہے، یہ معاملات نے ان شیطان نوں پتہ ہے انہیں زنا نہیں کرنا، انہیں چوری نہیں کرنی، انہیں شراب نہیں پینی، پھر وہ ایسا حربہ اختیار کردا ہے کہ جدے نال بندے نوں گمراہ کر سکے، پھر وہ اس بندے نوں شرک وچ مبتلا کردا ہے، بدعت وچ مبتلا کردا ہے، قطع تعلقی قطع رحمی دی اندر مبتلا کردا ہے کہ کسے نوں پتہ ہی نہ لگے۔ ہن کیڑے بندے نوں نہیں پتہ کہ شرک چوری نالوں وڈا گناہ ہے، کنوں نہیں پتہ کہ بدعت زنا نالوں وڈا گناہ ہے، کنوں نہیں پتہ کہ قطع تعلقی رشتہ داری نوں توڑنا اے جوا کھیلن نالوں وڈا گناہ ہے، پتہ ہے وے، لیکن او مبتلا ایسا کردا ہے کہ توبہ دی بندے نوں پھر توفیق ہی نہیں ملدی۔ تساں کئی دنیا دار گناہ گاراں نوں توبہ کر کے رب دی طرف رجوع کردیاں ویکھیا ہوئے گا، لیکن کسے نے شرک تو توبہ کردیاں کسے نوں نہیں ویکھیا ہوئے گا، الا ماشاءاللہ کسے بدعت تو توبہ کیتی ہوئے، کیونکہ بندہ شرک اور بدعت کردا ہے نیکی سمجھ کے، عبادت سمجھ کے، تے جنوں بندہ عبادت سمجھ کے کردا ہے او دے تو پھر توبہ نیکی سمجھ کے جنوں کردا ہے او دے تو پھر توبہ کیویں ہو سکتی ہے؟ آ ویکھو کی کچھ نہیں ہوندا میرے تواڈے ملک اندر ربیع الاول دی آمد تے میلاد دے نام تے کی کچھ نہیں ہوندا، عوام نو شرک پلایا جا رہا ہے، بدعت پلائی جا رہی ہے، عوام نو خرافات دی طرف دعوت دیتی جا رہی ہے۔ تساں ویکھیا ہوئے گا خرافات دا اندازہ ایتھوں لگا لو کہ میلاد دے نام تے خرافات دا اندازہ ایتھوں لگا لو، عورتاں دی مجالس میلاد ہو رہیاں نے، عورتاں دی محفل میلاد ہو رہی ہے، بے پردہ عورتاں نو بازاراں اندر چوکا چرستیاں اندر کڈیا جاندا ہے اور باقاعدہ طور تے اشتہار شائع کیتے جاندے نے، اے بدعات دا سلسلہ شروع کیتا جاندا ہے۔ اور میرے بھائی کس بندے نو نبی پاک نال محبت نہیں، میں تے اس طرح کہاں گا جن نے بھی نبی علیہ السلام دا کلمہ پڑھیا او آپ دے نال محبت کردا ہے، پیار کردا ہے، اپنی جان قربان کرن دا عزم رکھدا ہے کہ محبوب تو میں اپنی جان قربان کر دیواں، لیکن بھائی محبت اندر فرق ہے، محبت میں تسی بھی کرنے آ تے محبت قرآن حدیث بھی دسدا ہے، تے جیڑی محبت ساڈی کیتی ہووے تے قرآن حدیث دے شریعت دے تابع نہ ہووے او محبت نہیں جے، او گمراہی جے، او محبت نہیں جے، او جہنم دا سامان جے، او محبت نہیں جے، او بالکل سراسر گمراہی ہے۔ محبت اوے جڑی قرآن حدیث دے دائرے اندر رہ کے کیتی جائے، تے پھر شیطان بندے نو اس پاسے مبتلا کردا ہے کہ نبی پاک دی شان وتا دے، نبی پاک دی شان اندر غلو کر دے، جویں میرے آقا نے فرمایا سی لا تطرونی کما اطرت النصارى مسیح ابن مریم، جویں عیسائیاں نے عیسیٰ علیہ السلام نو اللہ دا بیٹا بنا دیتا۔ اور میری امت دے لوگوں جتھوں تک میری آواز جا رہی ہے، آپ نے فرمایا مینو اس قدر نہ بڑھایا جے، مینو اس قدر نہ بلند کریا جے،
بلکہ مینوں رب دا بندہ ہی کہا جے، رب دا رسول ہی کہا جے۔ میرے نبی علیہ السلام نے عقیدے دی جتوں زیادہ ہوندی ہوئے، عقیدہ خراب ہوندا ہوئے، آپ نے فوراً روکیا، فوراً ٹوکیا اور وہ دی اصلاح فرمائی ہے۔ ذرا غور کر لو، توجہ کر لو کہ نبی پاک دے نال محبت ہووے تے محبت شریعت دے دائرے دی اندر رہ کے کیتی جائے۔ میں دعا کرنا رحمت دی گھڑی ہے تے رحمت دے فرشتیاں نال تسی بیٹھے ہو، محبت دے نال آمین کہہ دیو۔ اللہ سانو نبی پاک دے نال محبت سنت دے مطابق کرن دی توفیق عطا فرمائے۔ محبت سنت دے مطابق ہوئے گی نا پائی، محبت بھی انسان نو جہنم چ لے جاندی جے، محبت بھی بندے نو گمراہ کر دیے۔ جیڑی محبت سنت دے تابع نہ ہوئے تے جیڑی سنت دے تابع محبت ہے اور رحمت ہے اور برکت ہے اور رب دی طرفوں انسان تے کرم نوازی ہے۔ اور غور کر لو، توجہ کر لو، کئی لوگ پھر آندے نے پھر پروپے گنڈا اشکالات اعتراضات کیتے جاندے نے، لو جی اہل حدیث تے نبی پاک نو نعوذ باللہ معاذ اللہ وڈے پرا جیسا سمجھ دیں، وڈے پرا جنہ ادب کر دیں۔ بھائی میں آنا لکھ لعنت اس بندے تے جڑا نبی پاک علیہ السلام نو اپنے وڈے پرا جنہ سمجھدا ہے۔ سنو ساڈا ایمان تے ساڈا عقیدہ اے وے، وڈے پرا کی او ایتھے تے دنیا کائنات ایک پاسی ہووے، ساری دنیا ایک پاسی ہووے تے دوسرے پاسے میرے پیغمبر علیہ السلام دے قدمہ مبارکاں دی دھول وچ اگر سانو جگہ مل جائے، قدمہ چ جگہ مل جائے، اسی اینو اپنے واسطے سعادت سمجھنے ہاں تے رب دی رحمت سمجھنے ہاں۔ اتھے محبت پیار اینو آندے جے، ارا غور کر لو، توجہ کر لو۔ میں چونکہ کیا سی کہ انشاءاللہ میں اج بیان کرنا ہے کہ میرے آقا علیہ السلام دا پسینہ بھی بے مثال ہے، نبی پاک دا سینہ بھی بے مثال ہے تے سونے پیغمبر دا مدینہ بھی جڑے تسی چھیتی آ گئے ہو نا ماشاءاللہ، تسی بعد وچ آنا والے نالوں تسی بھی بے مثال ہو، نبی پاک دا مدینہ بھی بے مثال۔ ذرا غور کر لو، توجہ کر لو، میں نہیں جی آندا گل قرآن کردا ہے، قرآن حدیث وچوں جو بات ملے انہوں لینا چاہیے، انہوں اخذ کرنا چاہیے۔ ذرا میں دساں کون میرے پیغمبر علیہ السلام، آپ دا بچپن بھی بے مثال، میرے پیغمبر دا لڑکپن بھی بے مثال، آپ دی جوانی بھی بے مثال، سونے پیغمبر دا بڑھاپا بھی بے مثال، میرے آقا دی جلوت بھی بے مثال، خلوت بھی بے مثال۔ پھر اس سونے نبی نال میں محبت دا اظہار کر دیا، انج آنا کہ میرے نبی دا پسینہ بھی بے مثال، سینہ بھی بے مثال تے سونے دا مدینہ بھی بے مثال۔ میں انشاءاللہ یہ تین باتاں دا تذکرہ خطبہ جمعہ دے اس مختصر وقت دے اندر بڑے اختصار دے نال عرض کرنا ہے۔ اسی توجہ دے نال جاگ کے ہوشیار بیدار ہو کے انہاں باتاں نو اپنے دل دماغ اندر جگہ دین دی کوشش کرنی ہے اور یاد کرنا ہے۔ اینو انج نہیں کہ ایک کنوں سن کے دوسروں کنوں کڑ کے ٹر جاؤ، نہیں، اے سبق یاد کر کے لے جانا ہے کہ ساڈی نبی پاک دے نال محبت کس طرح ہے۔ اسی کی آنے آ، اسی نہیں آندے، رب دا قرآن آندا ہے۔ لو قرآن سن لو ذرا، آواز آندی ہے، اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، سونیا اعلان کر دے ہو، اللہ فرماندے نے علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک۔
کیسے کس نبی دا میں ذکر کرنا ذرا محبت دا اظہار کر لئیے تاکہ تہاڈا ذوق بھی تازہ ہوئے تے تسی بھی کو سنن دا موڈ بناؤ تے محبت پیار دے نال بیٹھو ذرا کس نبی دا ذکر کرنا او بات میں سناواں ایک ایسے ماجبین دی جگ دے حسیناں کولوں ود کے حسین دی بات میں سناواں ایک ایسے ماجبین دی جگ دے حسیناں کولوں ود کے حسین دی تے کیسا پیارا نبی وضحا دا چہرہ او دے چہرے دی کیا بات ہے زلفاں دے کولوں شرما جاندی رات ہے تے سجے دستار اونوں سجے دستار اونوں تاہا یاسین دی جگ دے حسیناں کولوں ود کے حسین دی ذرا سونے تے درود پڑھ کے منہ بھی میٹھا کرو تے بہار پیدا کرو نا مجمع اندر میں گل شروع کرا آمینہ دلال جناب محمد الرسول اللہ سارے نہیں پڑھیا اگر کوئی معذوری نہیں تے گوڈے چھڑ دیو گوڈے پکڑ کے نہیں بیٹھنا نبی علیہ السلام نے منع فرمایا جگان دے پیر رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم میں اس نبی دے پسینے دا ذکر کرا اختصار دے نال ذکر کرا میرے نبی دا پسینہ بھی بے مثال سونے نبی دا سینہ بھی بے مثال تے سارے ذرا پیار نال کہہ دیو نبی پاک دا مدینہ بھی بے مثال کیسا پیارا پسینہ لو پسینے تو گل شروع کرنے جگان دے پیر علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت انس رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے آؤ لوگوں میں بیان کراں میرے نبی دی خوشبو دا عالم نبی دے وجود دا عالم کیے نبی دے پسینے دا عالم کیے صحیح البخاری سپریم کورٹ حدیث دی کتاب حضرت انس رضی اللہ تعالی عنہ خادم رسول نے خادم پیمبر نے حضرت انس بیان کر دینے ذرا گل سنیا جے تے اپنا ایمان ان ویکھیا جے اے گل سن کے ساڈا ایمان کھل جائے گا چہرے تے رونق آ جائے تے سمجھیا جائے سانو نبی پاک دے نال بڑی محبت ہے اللہ سچی محبت نصیب فرمائے حضرت انس رضی اللہ تعالی عنہ فرما دینے لوگو والا مسیستو حریرا والا دیباجن کتو علیانا من کفن نبی صلی اللہ علیہ وسلم ترجمہ سنیا جے پروانیوں ترجمہ سنیا جے حضرت انس فرما دینے لوگو میں موٹا ریشم بھی پکڑ کے ویکھیا میرے وقت تک کو ذرا میرے وقت یان میں موٹا ریشم بھی پکڑ کے ویکھیا میں باریک ریشم نو بھی پکڑ کے ویکھیا پر او نہ نرم نازک نہ میں موٹے ریشم نو پایا نہ اونا نرم میں باریک ریشم نو پایا جنہ نرم میں نبی پاک دے ہتھاں نو پایا ہے ہائے جنہ نرم میں نبی پاک دے ہتھاں نو پایا اور ریشم بھی میرے نبی دی ملائم دا مقابلہ بولو مقابلہ نہیں کر سکتا ریشمی مقابلہ نہیں کر سکتا اگلی گل سنیا جے حضرت انس فرما دینے ولا شممت ریحا قط اطیب من ریح رسول اللہ حضرت انس نہیں تہاڈی توجہ نہیں میرے وال مینوں لگدا جنی پیاری میں گل سنا رہا کدی اونی تسی توجہ دیو تے خدا دی قسم ایمان مچل جائے حضرت انس فرماندے ہیں ولا شممت ریحا قط الیان من ریح اطیب من ریح رسول اللہ مس
مسکتوں ولا مسکتوں ولا امبردان۔ حضرت انس فرماندے نے لوگو میں کستوری دی خوشبو بھی سونگی ہے، میں جناب امبر دی خوشبو بھی سونگی ہے، پر نہ کستوری دی خوشبو تے نہ امبر دی خوشبو میرے نبی دے وجود وچوں نکلن والی خوشبو دا مقابلہ نہیں کر سکدے۔ جنی خوشبو میرے نبی دے وجود مبارک وچوں اوندی او دا مقابلہ کستوری بھی نہیں کر سکدی، او دا مقابلہ جناب امبر بھی نہیں کر سکدا۔ اور سنو پروانیو، کون آندا کہ اہل حدیث نبی پاک نو وڈے بھرا جنہ سمجھدا، او جے میں نبی پاک نو وڈے بھرا جنہ سمجھا تے میں نبی پاک دے سینے نو بے مثال کواں، پسینے نو بے مثال کواں، مدینے نو بے مثال کواں؟ نہیں، اے جے نہیں ہوندا۔ محبت ہوے تے پھر ہی ہے گلاں ہوندیاں نے۔ اللہ مینوں تانوں سچی محبت نصیب فرما دے وے۔ حضرت انس رضی اللہ تعالی عنہ فرما دے میں جناب نبی پاک دے وجود وچوں خوشبو نو اینا جناب محسوس کیتا ہے، اور اس نبی دے بارے قرآن آندا علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک۔ رب آندا میں نبی پاک دا ذکر بلند کیتا ہے۔ اللہ جی کنا کیتا ہے؟ فرمایا 15ویں صدی ہوئے گی، مسجد رحمانیہ ہوئے گی، 15 بلوچاں والا ہوئے گا، اے کتاب و سنت دے پروانے آن گے تے تیرا ذکر کردے رہن گے تے تسی پھر بھی ٹھنڈے ہی رہو۔ تے پھر تانوں اللہ ہی پوچھے، میرے نبی نو اللہ آندے نے سونیا تہاڈا ذکر ہوندا رہے گا۔ اجے نہیں جے پروانیوں سمجھے، میں ایک اور حدیث سناواں، صحیح مسلم دی روایت ہے تے راوی حضرت انس رضی اللہ تعالی عنہ ہوئی نے۔ حضرت انس بیان کر دینے لوگو کانا ارکہ اللؤلؤ، میرے نبی دا پسینہ بے مثال کیویں دا؟ حضرت انس فرما دینے لوگو میرے نبی دا جدوں پسینہ مبارک انج زمین تے گردا موتیاں طرح بکھردا، اونے تے موتی بھی چمکدار نہیں ہوندے جنہ نبی دا پسینہ چمکدار ہوندا۔ اونا موتی بھی نہیں چمکدا، موتی بھی اونا خوبصورت نہیں۔ میرے نبی دا پسینہ مبارک آ نظر سن لے، دھیان کر لے۔ حضرت اما جی عائشہ صدیقہ، جڑا ماں نو مندا ذرا پیار نال ساری کہہ دیو رضی اللہ تعالی عنہ۔ حضرت اما جی عائشہ بیان کر دیا نے، اے روایت صحیح البخاری دی، حضرت اما جی عائشہ فرما دیا نے نبی پاک نو گرمی وچ بھی پسینہ آوندا، چونکہ عام حالات گرمی وچ پسینہ آوندا ہی ہے، گرمیاں وچ بھی پسینہ آوندا تے میرے نبی نو سردیاں وچ بھی پسینہ آوندا۔ سردیاں وچ پسینہ کیویں آوندا؟ تفیض جبہتہ عرقا۔ اما جی عائشہ فرما دیا نے سخت سردی دا موسم ہوندا تے میرے نبی پاک دے جدوں آسماناں تو رب وہی نازل کردا تے وہی دی شدت نہیں ہوندی، میرے نبی دے پیشانی تے پسینہ آ جاندا۔ میرے نبی شدت وہی دے نال آپ دی پیشانی تے پسینہ مبارک آوندا تے پسینہ مبارک بڑا خوبصورت لگدا۔ میرے نبی انہوں صاف کر دے، آنا جے نہیں سمجھے حضرت صحیح مسلم دی روایت ایک اور سن لو تاکہ گل کسی نتیجے تے پہنچ جائے، نبی پاک نال محبت دا اظہار ہو جائے۔ حضرت انس رضی اللہ تعالی عنہ بیان کر دینے ایک دن دا وقت ہے، جگاں دے پیر رب دے حبیب جناب محمد
صلی اللہ علیہ وسلم۔ حضرت انس فرماندے نے نبی پاک ساڈے گھر دے اندر تشریف لے آئے، توجہ بھائی توجہ، نبی پاک ساڈے گھر اندر تشریف لے آئے، 10-11 بجے دا وقت ہے، کلولے دا وقت ہے، تے میرے نبی علیہ السلام لیٹ جاندے نے تے آپ دے تھلے کوئی بہترین بسترا نہیں جے، میرے نبی نے اپنے تھلے، نبی پاک دے تھلے چمڑے دا ایک بسترا بچھایا۔ پتہ لگا میرے نبی غریباں دے گھر بھی جاندے، غریباں دے گھر بھی چکر لایا کر دے۔ اب میرے آقا علیہ السلام اس جناب اس بستر دے اوتے میرے نبی چمڑے دے بستر تے لیٹ جاندے نے تے میرے نبی علیہ السلام میری ماں نے ویکھیا، حضرت انس فرماندے نے میری ماں ام سلیم نے ویکھیا نبی پاک دی پیشانی تے پسینہ آیا تے پسینے مبارک دے قطرے گر گر کے تے بستر دی ایک جگہ تے جمع ہو رہے نے، بستر دی ایک جگہ تے پسینہ میرے نبی دا جمع ہویا۔ حضرت ام سلیم نے ایک شیشی پھڑی ہے تے شیشی دے اندر میرے نبی پاک دا پسینہ پان لگ پئیاں، پسینہ داخل کر لگ پئیاں تے اچانک ہی نبی پاک دی اگ کھل گئی، میرے نبی بیدار ہوئے، فرمایا ما تسنعینا یا ام سلیم، نی ام سلیم میں کی پئی کرنی ہے، آ کی پئی کرنی ہے؟ سونیا توڑا پسینہ میں شیشی دی اندر جمع پئی کرنی آ تے سونیا میرے دو مقصد نے اس پسینے نو جمع کر کے، میرے دو مقصد نے نجالو فی طیبنا، سونیا اینو پسینے نو خوشبو دے طور تے استعمال کرانگے، آقا سونیا او کستوری چے خوشبو نہیں جیڑی رب نے خوشبو تواڈے پسینے چے رکھ چھڑی ہے، او کستوری چے خوشبو نہیں۔ تے دوسری گل ہے حضرت اما جی ام سلیم فرما دیا نے ایک تینو اسی جناب خوشبو دے طور تے استعمال کرانگے تے دوسرا اسی اینو جناب نرجو برکتہ لسبیاننا، اپنے بچیاں دے واسطے نو استعمال کرانگے، اللہ تواڈے پسینے دی برکت دے نال ساڈے تے برکتاں کر دے گا۔ میرے نبی دا پسینہ بھی بے مثال، پسینہ بھی میں تھوڑی دیر نو پوچھ لینا جے، ہاں دوسرے خطبے میں پوچھ لینا کہ حضرت ام سلیم نے کی آکھیا سی، ہاں جاگ کے بیٹھو ذرا جاگ کے، اجے نہیں جے تانوں سمجھ آئی پروانیوں ویکھو میں تہاڈا ایمان زیادہ کراں، آ میرے نبی دا پسینہ مبارک کیویں دا، اج دا جمعہ تے شاید پسینے چ ہی لنگ جائے، حضرت میرے نبی دا پسینہ کنج دا، اما جی عائشہ صدیقہ، آئے بار بار امی عائشہ دا نام آوے تے ماں دے روحانی پتر بار بار رضی اللہ عنہ کہن تے محبت دا اظہار ہووے، اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ، اما جی دے کول نا ایک دن مہمان آ گئے تے کوئی کھانا وغیرہ رکھیا تے اتے نا ایک رومال سٹ دیتا، انج رومال سٹیا کھانے دے اتے تے انہوں نے ویکھیا کہ رومال جڑا میلا ہویا مٹی لگی ہے، میل لگی ہے، اما جی نے سمجھیا اینو دھون والا سی، انہوں نے جے برا جانیا نا، اما جی عائشہ نے رومال پکڑیا تے جل دے تندور وچ سٹ دیتا۔ گل لگے اما جی اسی یہ تے نہیں سی آکھیا، اسی رومال ہی ساڑ دیا۔ تھوڑی دیر گزری اما جی نے رومال باہر کڈ لیا، اوہی رومال تندور وچوں اگ وچوں باہر کڈیا، حیران رہ گیا اے کی ماجرا تے میری تے تواڈی اما جان فرما دیا نے ایک دن دا وقت سی تے گرمی دا موسم سی تے میرے نبی دی پیشانی تے پسینہ آیا تے میرے آقا فرما دے نے نی عائشہ لیا کوئی رومال مینوں دے دے میں پسینہ صاف کر لوا، میں ج کر کے رومال جگاں دے پیر نو پکڑا دیتا، آپ نے اپنا پسینہ مبارک صاف کیتا، اما
جی فرما دیا نے نبی پاک دے پسینے دی برکت اتنی ہے جدوں بھی رومال میلا ہو جاندا ہے میں اگ تے سٹ دینی ہاں میل سڑ جاندی ہے تے رومال باقی بچ جاندا ہے آئے واہ سونیا اللہ نبی پاک دا سانو خواب وچ ہی دیدار نصیب فرما دے تے ایتھے مولانا ترپے مولانا اپنی محبت دا اظہار کیتا آندے نے میرا نبی انج سجے نبیا سارے آندے وچ چن جویں سجدا اے تارے آندے وچ سارے ہی کہہ دیو کئیاں نے الفی لائی ہے جی میں مونو ہے نبی پاک دی شان تے ساری کہہ دیو میرا نبی انج سجے نبیا سارے آندے وچ چن جویں سجدا اے تارے آندے وچ اور میرے پیر دی مثال داتے پروانیاں میرے وہاں تک ذرا میرے آقا دی مثال داتے آیا کوئی نہ چن توڑ جو دکھاوے اشاریاں دے وچ تے ابو جالا کے دس میری مٹھی وچ کی روڑاں دتیاں گوائیاں لوکاں ساریاں دے وچ تے جڑی گل میں سمجھانی ہے اور جدے نال نبی پاک نے پسینہ پونجیا جدے نال نبی پاک نے پسینہ پونجیا اور رومال بھی نہ سڑے انگاریاں دے وچ علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک میرے نبی دا پسینہ بھی بے مثال دوسری گل میرے نبی دا سینہ بھی بے مثال کیسا پیارا سینہ جدے بارے قرآن آندا سونیا میں توڑا سینہ کھول دیتا ہے ذرا نبی موسیٰ دی گل آئی اللہ آندے میں اے میرے موسیٰ جا فرعون والے جا او دے نال میری توحید دی گل کر تے نبی موسیٰ ایک دعا کر دے میں ربی شرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی اللہ میرا سینہ کھول دے نبی موسیٰ آندے نے اللہ میرا سینہ کھول دے اللہ آندے نے سونیا نبی موسیٰ اپنا سینہ کھولن دی دعا کر رہے ہیں پر سونیا جدو تیری واری آئی تینو منگن دی لوڑی نہ پئی میں رب نے بن منگیا ہی تیرا سینہ کھول دیتا تے دوسرا مقام وَلَقَدْ نَعْلَمُ أَنَّكَ يَضِيقُ صَدْرُكَ بِمَا يَقُولُونَ فَسَبِّحْ بِحَمْدِ رَبِّكَ وَكُن مِّنَ السَّاجِدِينَ وَاعْبُدْ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ ترجمہ کیے اللہ دنیا میرے سونیا اینا کافرہ دیاں گلاں سن کے توڑا سینہ تنگی محسوس کردہ کٹن محسوس کردہ سونیا اینا دیاں گلاں تے پریشان نہ ہویا جے میرے نبی آندے اللہ میں تے توحید دی گل کرنا تے کاہن بھی آندے نے جادوگر آندے نے ساحر تے مجنون آندے نے نعوذ باللہ دماغوں پھریا ہویا آندے نے اور یار میرا نبی توحید سناندہ سی حق سناندہ سی تے حق سنان دی وجہ تو کئی لوگی آندے سن تو پاگل ہے نعوذ باللہ تو بے وقوف ہے نعوذ باللہ آج اہل حدیث اگر توحید دی دعوت دے وے نبی دی سنت دی اتباع دی دعوت دے وے آج بھی کئی کملے لوگی آندے نے لا تسی تے نبی پاک نو لا تسی تے جناب نبی پاک نو من دے ہی نہیں تسی تے وڈے پراج نہ سمجھ دے ہو تے تسی جناب بابیاں نو نہیں من دے
اسی گدی اور نہیں بنائی. اور رب قرآن اندر جواب دے رہا ہے اے میرے سونیا انہاں دیاں گلاں سن کے پریشان نہ ہو جایا جے. تساں کی کرنا فَسَبِّحْ بِحَمْدِ رَبِّكَ وَكُن مِّنَ السَّاجِدِينَ. سونیا سجدے پہ کے سبحان اللہ و بحمدہ پڑھنا تہاڈا کم ہے. تہاڈے تو انہاں کافراں دیاں گلاں موڑ کے تے تہاڈی شان دے چرچے کر دینا میں رب دا کم ہے. نبی پاک دے سینے دا تذکرہ کیسا پیارا سینہ میرے آقا دا, کیسا پیارا سینہ میرے نبی دا. میرے نبی توحید سنان دے تے لوکی اعتراض کر دے اج توحید سنائیے نا, نہیں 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 تسی دے بابیاں نو نہیں مان دے. اور میرے بھائی نبی پاک نے فرمایا سی البدا الاسلام غریبا وسا یعود غریبا. اسلام جدو شروع ہویا نا ادوں بھی اجنبی سی. کی مطلب ہے اے دے تے عمل کرن والے ادوں بھی تھوڑے سن تے بعد بھی ایک وقت آئے گا تھوڑے ہی عمل کرنے والے ہون گے. تے آقا فرما دینے فَتُوبَى لِلْغُرَبَا تے جڑے تھوڑے اسلام تے عمل کرنے والے ہون گے انہاں واسطے میں جنت دی بشارت دینا وا. کئی آندے نے لو تسی نبی پاک علیہ الصلوۃ والسلام دے علاوہ تسی گدی کیوں نہیں بنائی, اسی بابیاں دی بیعت کیوں نہیں کر دے, پیراں دی بیعت کیوں نہیں کر دے. اور میرے بھائی پہلا پیر چھڈ کے دوجا تاں پھڑی دے جے پہلا چھوٹا ہوئے تے دوجا وڈا ہوئے, یا پہلا تھوڑا سونا ہوئے تے دوسرا زیادہ سونا ہوئے. آ قرآن میرے ہاتھ وچ جس پیر دا اسی دامن پھڑیا, جس نبی نو اسی اپنی ہاتھ پھڑایا, جدے ہاتھ اسی بیعت کیتی ہے رب کعبہ دی قسم اٹھا کے کہنا او دے نالوں وڈا بھی کوئی نہیں تے سونا بھی کوئی نہیں. پھر میں غیراں دیاں بیعتاں کیوں کراں, غیراں نو اپنا ہاتھ میں کیوں پھڑاواں, پھر میں غیراں دے در تے کیوں جاواں. غیراں دیاں بیعتاں میں تاں کراں جے میرے کول بدر منیر پیر نہ ہوئے. اور یار سارے پیر, سارے مولوی, سارے ولی, سارے صوفی, سارے قطب, سارے ابدال, سارے وڈے, سارے چھوٹے, سارے ادنا, سارے آلے, سارے آلہ میرے پیر دی جتیاں تو تھلے. میرے پیر نو رب نے ساریاں تو بلند بنایا. جیڑا ساریاں تو سونا بھی ہوئے تے ساریاں تو وڈا بھی ہوئے او دا دامن چھڑ کے غیراں دیاں بیعتاں کرن دا ساڈا نہیں جی کردا. اویخ میری محبت تو اپنے دل سے الفت غیر کی نہ کھو سکا, میں ہو جاؤں غیر کا یہ مجھ سے نہ ہو سکا. اسی آنے نبی پاک حاضر بھی نہیں, ناظر بھی نہیں, زندہ بھی نہیں, موجود بھی نہیں, کول بھی نہیں, تے نبی پاک دو حاضر ناظر نہ من کے بھی اسی غیراں دے ہاتھ تے بیعت نہیں کر دے, غیراں نو اپنا ہاتھ نہیں پھڑا دے. اسی آنے سونیا تہاڈی ذات بھی قیامت تک ہے تے تہاڈی بات بھی قیامت تک ہے. میرے نبی دا سینے دا تذکرہ گل کیتے اگے نہ نکل جائے. کیسا پیارا سینہ, مولانا ترجمانی کر گئے آندے نے پاک بلوری سینہ جس وچ نہ غصہ کینا, پاک بلوری سینہ جس وچ نہ غصہ کینا. اور موتیے دی طاقت گیے چمکے جو دند وانگو, سونا نبی دا چہرہ چودھویں دے چند وانگو, کالیاں زلفاں لٹکن ریشمی کمند وانگو. اور موسی مٹھاس والا آسیاں دی آس والا, حسن دی پیاس والا, شربت جو کھنڈ وانگو, سونا نبی دا چہرہ چودھویں
دے چند وانگو او حیا دیاں میرے وقت توجہ حیا دیاں کانا دوے اوپر کمانا دوے لمی تے پاری داڑی دادے پابند وانگو سونا نبی دا چہرہ چودویں دے چند وانگو میں نبی دے سینے دا تذکرہ کرا میرے نبی جدو رات نو سون دے تے بستر تے لیٹ دے تے اپنا سینہ صاف کر کے سون دے نہ کسے اپنے دی عداوت نہ کسے بیگانے دا ویر نہ کسے اپنے نال دشمنی نہ کسے بیگانے نال دشمنی اور میرے نبی دیاں سنتان دے سنتا بڑیاں پیاریاں میں ایک آوی میرے نبی دی سنت رات سون لگیاں ویر کٹ کے سون والیا پروپے گنڈے سوچنا میں او دے نال انج کر لو میری داڑ تھلے آتے لین دیو میں ایسا علاج کرانگا اے دیا نسلاں یاد کرن گیا او کیڑے نبی دا کلمہ پڑھیا تو جڑا نبی رات نو سون لگیا اپنا سینہ صاف کر کے سون دا تے میرے نبی نے صحابہ دی تربیت بھی کیتی ہے آقا فرما دیں مسلمان دا بھائی ہے کوئی مسلمان کسے مسلمان دی بےزتی نہیں کردا کوئی مسلمان کسے مسلمان نو حقیر نہ سمجھے کوئی مسلمان کسے مسلمان دی بےزتی برداشت نہ کرے میرے نبی نے تربیت کر کے وکھائی ہے گل ذرا سن لو دھیان کر لو میرے نبی دا ایک صحابی ہے میرے نبی مسجد دے اندر تشریف فرما نے انج آقا فرما دیں میں جڑا بندہ ہون اندر داخل ہوئے گا انہوں میں جنت دی بشارت دینا وا جڑا بندہ ہونا جائے گا کون ہے جڑا جنتی بندہ ویکھنا چاہتا ہے ایک صحابی آئے نے داڑھی چو وضو کر کے آئے نے داڑھی چو پانی پیا نچڑدا ہے ہاتھ چ جتی پھڑی ہے تے میرے آقا فرما دے نے جنہیں جنتی ویکھنا سامنے آ گیا جے دوسرا دن ہویا فرمایا جنہیں جنتی ویکھنا سامنے آ گیا تیسرے دن بھی انج کیا ایک صحابی دے بارے ایک صحابی حضرت عبداللہ بن عمر بیان کر دیں میں اس بندے دے گھر چلا گیا اور یار تینوں نبی پاک نے تین واسطے جنتی آکھیا تے 10 منوں کی عمل کرنا کی نیکی کرنا تے نبی پاک دا صحابی نبی دا تربیت یافتہ صحابی جے نبی دا سینہ بھی پاک تے نبی نے اپنے یاراں نوں بھی سینہ پاک کرن دا حکم دیتا تے انہاں نے سینہ پاک کر کے سینہ صاف کر کے وکھایا حضرت او صحابی آندے نے اور تے کوئی عمل نہیں پر ایک بار ضرور ہے میں کدی بھی اپنے دل وچ کسے مسلمان پرا دی دشمنی نہیں رکھی میں کدی دعوت نہیں رکھی فرمایا پھر مبارک ہوئے تو دنیا تے عمل کرنا نبی پاک نے تینوں دنیا تے ہی رب دا جنتی پرونا کیا چھڑیا ہے اللہ سانو اس نبی دی سیرت ہی عمل کرن دی توفیق عطا فرمائے جڑا نبی نہ سونا ہوئے جڑا نبی نہ حسین ہوئے یار صرف میرے نبی دا سینہ مبارک اللہ نبی دیاں زلفاں اللہ مکے دے کافر بھی آندے سن محمد بڑا سونا پر اختلاف کادا سی ایتی دعوت تو اختلاف سی اور یار اسی بھی آنے میرے نبی اللہ نے عرفہ نے تے چھڑ دے ہورا دا دامن اس پیر دے پیچھے آ جا جس پیر نے خدا دی قسم شفاعت کرنی ہے تے جس پیر نے اپنے ہتھاں وچ حوض کوثر پیانا ہے اے تے نہیں کلمہ نبی پاک دا پڑھ کے تے گدی ہور بنا لئیے دستار ہور بنا لئیے پگڑیاں دے ناتے تقسیم ہو جائیے امت کی تے پگڑیاں دے ناتے نویاں پگڑیاں بنا لیاں نویاں گدیاں بنا لیاں نویاں سرکاراں بنا لیاں پر اسی آنے جتھے میرے نبی دی ذات ہوئے پھر دنیا جہان دی سامنے ہر چیز بھی آ جائے اسی ہور کسے والے ویکھنا بھی اپنا ایمان دا نقصان سمجھنے بابا جی سادی رحمت اللہ علیہ گل بڑی پیاری کر کے آندے نے ایک کالج دی لڑکی بازار وچ جا رہی سی تے بازاری منڈا او دے مگر ٹر پیا او کھلو گئی کہن لگی کیوں میرے پیچھے آنڈے ہے کہن لگا مینوں تیرے نال عشق ہے پیار ہے کہن لگی اچھا کس گل تو اے تو حسین بڑی ہے انہیں سمجھیا
کہ مینوں چیک تے کراں، کہن لگی میرے پیچھے مڑ کے ویکھ، میرے تو پیچھے میری بھین لگی آउंदी ہے جڑی میرے نالوں بھی زیادہ حسین ہے۔ انہیں پیچھے مڑ کے ویکھیا، انہیں تماچا منہ تے ماریا تے کہہ لگی او جے تینوں پکا سچا پیار ہوندا او لکھ درجے بھی حسین ہوندی تے تو دے ولے ویکھنا بھی نہیں سی۔ اور یار میرے نبی دے نال جے پکی محبت ہوندی، سچی محبت ہوندی، جے پکا نبی دا دامن پھڑیا ہوندا، پھر بھاویں ایک پاسے امام آ جائے، قول آ جائے، مفتی آ جائے، فتویٰ آ جائے، محلے دا مولوی آ جائے، کسے ولے نہیں سی ویکھنا، پھر کہہ دینا سی سونیا سب کچھ مانگ لیا خدا سے، تجھ کو مانگ کر اٹھتے نہیں ہے ہاتھ میرے۔ اس دعا کے بعد حضرت علامہ شہید رحمت اللہ علیہ فرمایا کرتے سن، جب سے ہم نے آمینہ کے لال کو کتاب و سنت کے صفحات سے پڑھ لیا ہے، ہماری آنکھوں میں کوئی دوسرا ججتا ہی نہیں ہے۔ اسی نبی پاک نو چھڑ کے اسے ہور دے ہاتھے بیعتاں نہیں کردے۔ میرے نبی دا پسینہ اللہ، نبی دا سینہ بھی بے مثال، پسینہ بھی بے مثال۔ آ نظرہ غور کر لے تے کیسا سینہ اونا شہزادیاں دی قسمت دے بھی صدقے جڑے شہزادے نبی دے سینے تے کھیلیا کر دے سن۔ حضرت حسن و حسین رضی اللہ تعالیٰ عنہ فضمہ الی صدری، میرے نبی اپنے سینے نالا لیں دے۔ ایک دن نا حضرت حسن نے بالا لا صدری، نبی پاک دے سینے تے پیشاب کر دیتا ہے تے کول ایک صحابیہ بیٹھی ہے، آندھی ہے ڈانٹنا شروع کر دیتا تے آقا فرماتے نے چھڑ دے، ہاذا ابنی، اے میرا نواسا نہیں، اے تے میرا پتر ہے۔ کیسا نبی دا سینہ، پسینہ بھی بے مثال، سینہ بھی بے مثال، مدینہ بھی اللہ سانو سارے نو مدینے لے جائے۔ کیسا نبی دا پیارا مدینہ۔ آخری گل تے میرا سلام مدینے دا تذکرہ کرا مختصر وقت دی اندر تے میرے نبی دا مدینہ بھی بے مثال، پسینہ بے مثال، بندے میرے نبی دا سینہ بے مثال، پسینہ بے مثال، مدینہ بے مثال۔ جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم جدو آقا مدینے نہیں سن آئے ادو یہ نام سی یسرب، تے یسرب دا مانا بیماریاں دا گھر۔ تے جدو میرے نبی مدینے آئے تے صحابہ مدینے آئے، حضرت صدیق نو بخار ہو گیا، حضرت بلال نو بخار چڑھ گیا، مدینے دی آب و ہوا موافق نہ آئی تے میرے نبی نے انج کر کے آسمان دی طرف ہاتھ چک لینے، آقا فرماندے نے اللہم حبب الینا المدینہ، اللہ ساڈے دل وچ مدینے دی محبت کیا پیدا کر دے، مکے نالوں بھی زیادہ محبت پیدا کر دے۔ نبی دے صحابی بیمار ہوئے تے مکہ پاک نو کعبۃ اللہ نو یاد کر کر کے روندے تے میرے آقا فرما دیں اللہ مدینے نو بیماریاں تو پاک کر دے، اللہ مدینے نو بیماریاں تو پاک کر دے۔ تے آقا فرما دیں لوگوں قیامت تک مدینے وچ طاعون بھی نہیں آ سکدا تے دجال بھی نہیں آ سکدا۔ مدینے چ طاعون نہیں آ سکدا، بیماری نہیں آ سکتی۔ کیڑا نبی پاک دا پیارا مدینہ۔ میرے آقا دعا کر دینے اللہ اللہم بارک لنا فی مدینتنا، اللہم بارک لنا فی مدینہ، اللہم بارک لنا فی سائنا، اللہم جعل مال برکاتی برکاتین، اللہ ساڈے مدینے چ برکت دے دے، اللہ ساڈے مدینے چ ماپ تول دے، پیمانے چ برکت دے دے، اللہ کلی ایک برکت نہ دیویں دوری برکت عطا کر دے۔ میں کیوں کہنا وا مدینہ بے مثال ہے؟ میرے نبی آندے نے اور یار اسی تے نبی پاک دے شہرہ دے علاوہ کسے ہور شہر نو شریف بھی نہیں آندے۔ لاہور شریف ہے، اجمیر شریف ہے، ملتان شریف ہے، پاک پتن شریف ہے، کیڑا کیڑا پتہ نہیں شریف ہے۔ اسی آنے اہل حدیث آندا ہے کہ دنیا تے دو ہی شہر شریف نے، ایک مکہ تے ایک مدینہ۔ مکے مدینے دے علاوہ ویکھ میری محبت میں تے کسی اور شہر نو شریف بھی نہیں آندا۔
میری نبی دعا کر دے اللہ مدینے چ برکت عطا کر دے تے آقا فرماندے نے لوکو مدینہ پٹھی دی مانندے کی دی مانند پٹھی تے پٹھی وچ سونا پایا جائے لویا پایا جائے او میل وکھری کر دیندا تے سونا وکھرا کر دیندا فرمایا مدینہ فرق کر دیندا مشرک کیڑا منافق کیڑا تے مومن کیڑا ہے مدینہ فرق کر دیندا تے آقا فرماندے نے لوکو جس بندے نو مدینے اندر ایمان دی حالت وچ موت آ گئی او قیامت تک میں محمد دا گوانڈی بن گیا اللہ سنو مدینے دی موت نصیب فرمائے ایمان ہووے تے مدینے دی موت فرمایا جڑا بندہ تواڈے وچوں کوشش کر سکدا ہے کہ انہوں مدینے موت آوے وہ ضرور کوشش کرے جڑا مدینے اندر ایمان دی حالت وچ فوت ہو گیا قیامت دا دن ہوئے گا میں محمد دی شفاعت کرانگا تے اللہ میری شفاعت من کے انہوں جنت دا داخلہ عطا کر دے گا او نبی پاک دا مدینہ آقا فرما دینے مدینہ مدینے دا احد پہاڑ ساڈے نال پیار کردہ تے اسی دے نال پیار کرنے کیسا نبی دا مدینہ مدینہ بے مثال میرے پیغمبر دا آویخ مدینے اندر ایمان دی حالت وچ موت او کئی تے مدینے جاندے میں اونا دے جناب تصویراں ایئرپورٹاں تے لگیاں نے نہیں جا سکدے مدینے نہیں جا سکدے میرے نبی دے شہر وچ کئیاں دا داخلہ بند تے صدقے جاواں قربان جاواں واہ اللہ میں سانی لائی ظہیر میں تیری مقدر تو صدقے تینوں موت بھی آئی تے مدینے وچ آئی مدینے وچ کدی کئی تے مر کے بھی مدینیوں واپس آ جاندے نے تے میرا علامہ شہید دھماکہ لاہور وچ ہویا علاج ریاض اسپتال وچ ہویا جنازہ مسجد تے وفات ریاض وچ ہوئی ہے جنازہ مسجد نبوی وچ ہویا تے دفن عثمان دے قدماں وچ ہویا ہے ہجے بھی اسی پیڑے ہیں جے ایڈے ہی پیڑے ہوندے تے رب مدینے دی موت دے کے عثمان دے پیراں وچ جگہ کیوں دیندا یار تعصب دی اینک اتارو بھابی سنی دیوبندی بریلوی دا جھگڑا چھڈو میرے بھائی حق دی دعوت منیا کرو سچ دی دعوت منیا کرو اسی آنے جتھے مصطفیٰ دی حدیث آ جائے پھر امام دا فتویٰ چل سکدا مولوی دا فتویٰ مولوی دا قول اللہ سانو نبی دی سنت دا پیار نصیب فرمائے تے جاندیا نا تسی مدینے دی گل سنیے ایک بار یا کو خم مدینہ بے مثال مدینہ نبی دا سینہ بھی بے مثال پسینہ بھی بے مثال تے گونج پا دیو مدینہ بھی تے میں دعا کرنا محبت نال آمین کہہ دے آ جائے کدی اپنے گھر وچ بلا میرے مولا کدی اپنے گھر وچ بلا میرے مولا کدی آمین آکھنی جے کدی اپنے گھر وچ بلا میرے مولا مدینے دی بستی دکھا میرے مولا جنہ دا پاسپورٹ نہیں نہ بنیا وہ ہولی آندے نے ہیں وہ دے کڑا ٹائم لگدا ہے کدی اپنے گھر وچ بلا میرے مولا مدینے او کہہ لو رب نو ہو سکدا ہے ایتھے ہی بیٹھیا رب قبول کر لوے تے اوتھے لے جائے کدی تے دنیا تے کوئی مسجد ایسی نہیں جتھے 2 رکعتاں پڑھیے تے اللہ عمرے دا ثواب دیندا مدینے وچ مسجد دا نام مسجد قبا آقا فرما دینے جڑا پیدل چل کے جائے یا سوار ہو کے چل کے جائے 2 رکعتاں پڑھ لیندا اللہ عمرے دا ثواب عطا کر دیندا ہے تے میرے نبی دی مسجد نبوی جی دی ایک نماز دا ثواب کنا 1000 نماز دا ثواب
اسی ایتھے پڑھیے نا کلے پڑھ لیے تے ایک نماز دا، جماعت نہ پڑھیے تے 27 نمازاں دا، تے مسجد نبوی چ ایک نماز پڑھیے تے 1000 نماز دا ثواب ملتا ہے۔ اللہ سنو اتھوں دیا نمازاں نصیب فرمائے۔ اللہ بھاویں نہیں بھی آندے اے بڑے سونے پہ لگتے نہیں، تیرے قیمتی پرونے نہیں، اللہ انہاں مسجد نبوی دیا نمازاں نصیب فرمائے تے اللہ مینوں بھی لے جائے۔ ہاں ہن تسی ہولی آکھنا ہے تہاڈی واسطے دعا کراں تے اچھی تے اپنی اللہ میرے سمیت سارے نوں لے جائے۔ ایک مولانا صاحب فرمان لگے دعا کرو اللہ مینوں بھی تے جنی آئے ہو سارے نوں مدینے لے جائے، تے ایک بابا کہن لگا پچھوں مسیتاں دوسرے سنبھال لین گے۔ یہ تو فکر رہ گیا کدی اپنے گھر وچ بلا میرے مولا، مدینے دی بستی دکھا میرے مولا، کراں گی میری بے قراری نہیں جاندی اللہ، کراں کی اللہ ساڈا تے دل کردا تو پر لا دے تے اسی مدینے پہنچ جائیے، کراں کی میری بے قراری نہیں جاندی، کراں کی میری بے قراری نہیں جاندی، گزاری بڑی ہن گزاری نہیں جاندی، میری اجڑی بستی بسا میرے مولا، مدینے دی بستی دکھا میرے مولا۔ تے گل بڑی پیاری جے تے آمین آکھنی جے، اللہ میں مکہ بھی ویکھا مدینے بھی جاواں، اللہ اللہ ویخ آ تیرے بندے جمعے دی حالت دی اندر قبولیت دی گھڑی چ تینوں آندے نے، اللہ میں مکہ بھی ویکھا، اللہ میں مکہ بھی ویکھا مدینے بھی جاواں، مدینے دی مٹی نو سرما بناواں، میں مکہ بھی ویکھا مدینے بھی جاواں، مدینے دی مٹی نو سرما بناواں، میری آرزو ہے ساڈی آرزو ہے، دعا میرے مولا مدینے دی بستی دکھا میرے مولا، تے انشاءاللہ ادھی رب لے جائے گا نا، انشاءاللہ کہو مینوں بھی لے جائے گا تے تہانوں بھی رب لے گا نا انشاءاللہ، پھر آ کے سناواں گے انشاءاللہ، سناواں گے رب دی رحمت نال بیان کراں گے۔ او خانے کعبے چ نشانیاں عظیم لوگو، پر نالا رحمت تے دسدا حتیم لوگو، دوجے پاسے مقام ابراہیم لوگو، امام جتھے نمازاں پڑھا دتیا، او جتھے پھر دی رہی سرکار میری، او تھاوا رب وخا دتیا، نبی دا پسینہ بھی بے مثال، سینہ بھی بے مثال تے مدینہ بھی۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔